چوندا ہے نا جدی اکھ وچوں اللہ دے ڈر دی وجہ تو آنسو نکل آیا میرے پیغمبر فرماندے نے کہ لوگوں جویں کوئی بکری دا کسی جانور دا دودھ چوندا ہے نا او جڑا سوراخ وچوں دودھ نکلدا ہے نا ایویں کسی اس سوراخ تھانی دودھ جویں واپس نہیں نہ جا سکدا اللہ دے ڈر دی وجہ تو رون والا بندہ بار بار استغفار کرنے والا بندہ بار بار اپنے رب کو معافیاں منگن والا بندہ میرے پیغمبر دی زبان میں نبوت حرکت وچ آ کے خوش خبریاں سنا گئی ہے نا فرمایا جویں دودھ اس سوراخ تو واپس نہیں جا سکدا ایویں توبہ کرنے والا بندہ جہنم وچ نہیں جا سکدا اتنی پیاری اللہ نو ہے توبہ اتنی پسند ہے میرے رب نو توبہ قبولیت دی گھڑی پڑھو ہمارا ایک بار استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم و اتوب الیہ اللہ ساڈا شمار انہاں چ کر دے مولا جنہ تے تو راضی ہو گیا اور نصیب والا کون ہے جیڑا